الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفی ادارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی صدیق عکس حسن کمال محمد فاروق ذل جاہو جلال محمد عثمان ضیاء شمع جمال محمد حیدر بہار باغ خصال محمد صلی اللہ تعالی علیہ وسلم مرد خدا کا عمل عشق سے صاحب فروغ عشق ہے اصل حیات موت ہے اس پر حرام تند و سبک سیر ہے گرچہ زمانے کی روح عشق خود ایک سیل ہے اور سیل کو لیتا ہے تھام عشق کی تقویم میں اثر رواں کے سوا اور بھی زمانے ہیں جن کا نہیں کوئی نام عشق دم جبریل عشق دل مصطفیٰ عشق خدا کا رسول عشق خدا کا کلام عشق امیر جنود عشق فقیہ حرم عشق ہے ابن السبیل اس کے ہزاروں مقام عشق کی گرمی سے پہ کر گلے تابناک
عشق ہے صحبائے خام، عشق ہے کاسل کرام، عشق کے مزراب سے نغمہ تارے حیات، عشق سے نور حیات، عشق سے نارے حیات، عقل و دل و نگاہ کا مرشد اولی ہے عشق، عشق نہ ہو تو شروب بھی بتکدہ تصورات، صدق خلیل بھی ہے عشق، صبر حسین بھی ہے عشق، مارکہ وجود میں بدر و حنین بھی ہے عشق۔ معزز سامعین محترم، مبارکباد کے مستحق ہیں آپ سارے کہ حافظ آباد کے دور دراز علاقے میں رات کے اس پہر بھی آپ بڑے جوش و ولولہ کے ساتھ بیٹھے ہوئے ہیں، اور مبارکباد کی مستحق ہے ضلع حافظ آباد کی پوری ضلعی کیبنٹ اور تمام پی پی کے ذمہ داران، سارے حضور کے غلام، علماء، مشائخ، سیاسی، سماجی تمام شخصیات۔ ہم آج یہاں اکٹھے ہوئے ہیں اور قاری محمد انور صاحب نے آج کا موضوع جو رکھا ہے پروگرام کا، وہ ہے نظام مصطفیٰ، حضور کا نظام۔ اور حضور کا نظام ہے کیا؟ اقبال کہتا ہے سروری در دین ما خدمت گری است۔ اقبال کہتا ہے دین دے اندر جڑی حکومت ہے نا، جڑی ریاست ہے، اس کا تصور کیے، سروری در دین ما خدمت گری است، عدل فاروقی و فقر حیدری است۔ اقبال کہتا حضرت فاروق اعظم والا عدل ہوئے اور حضرت مولا کائنات والا فقر ہوئے، یہی اسلام دی حکومت ہے، یہی نظام مصطفیٰ ہے۔ لیکن کہنے جی مسیطاں بہ کے مولوی سیاست کرن گے، میں کہا جھلیا جدو تک مسیطاں سیاست سی نا ادو تک بچہ روندا سی گھر وچ بھوک نال، تے اسلام اس دی کنڈ تے راشن لاد کے انہاں دے دروازے تے پہنچا دیتا سی۔ جدو مسیطاں سیاست سی تے جدو آئی سیاست ڈیریاں تے وڈیریاں دے سرداراں دے ڈیریاں تے ادو قوم دیاں دھیاں نہراں وچ چھلانگاں مار رہی ہیں، قوم دیاں دھیاں دریائے چناب تے کھڑے ہو کے اپنی بیٹیاں اور اپنے بچے ذبح کر کے وچ سٹ کے آپ بھی چھلانگاں مار رہی ہیں۔ اے میں بڑی ذمہ داری دے نال جناب ممبر ہے اے مسند اس تے کھڑے ہو کے کہہ رہا ہوں، حضرت جناب سیدنا صدیق اکبر تو لے کے اورنگزیب عالمگیر تک پوری دنیا تے جتنی بھی اسلامی حکومت آئیاں، کوئی ایک بندہ ثابت کر دے، انہاں دی سائنس ثابت کر دے، انہاں دی تحقیق ثابت کر دے، ایک یورپی جناب یورپ زدے لوگوں دی ایک گل ثابت کر دے کہ کسے ایک مسلمان حکومت دے اندر کسے ایک شخص نے اس کا تعلق اسلام نال ہے یا نہیں، وہ مسلمان ہے یا نہیں، وہ یہودی ہے، پارسی ہے، عیسائی ہے، کوئی بھی ہے، کسی بھی مذہب نہ تعلق رکھتا، کسی بھی جگہ نہ تعلق رکھتا، اگر مسلمانوں دی حکومت ہے کوئی ایک شخص ثابت کر دے کہ کسی ایک بندے نے بھی بھوک دی وجہ نہ خودکشی کی دی ہوئے، کوئی ایک بندہ ثابت نہیں کر سکتا۔ اور آج نام نہاد جمہوریت اور نام نہاد سیاست اور نام نہاد جناب اے سارے نظام، کدے لبرلزم، کدے کمیونزم، کدے سوشلزم، اے سارے نظام آزمائے جا چکے ہیں پاکستان تے، کدی صدارتی نظام نو لیان دی، کدے جناب ڈکٹیٹرشپ۔ اقبال نے سارے نہ درست ہو جائے گا، کہندا نہیں کاہن و پاپا و سلطان و امیر، بہار یک نخچیر صد نخچیر گیر۔ اقبال کہندا دنیا ساری چیزاں چلیاں، ساری چیزاں موجود سن، ایک انسان سی ہزاراں اس نو نوچن والے سن، کوئی سرداری دے نا تے، کوئی وڈیرزم دے نا تے، کوئی چوداہٹ دے نا تے، کوئی مہدی ہون دے نا تے، کوئی تارن ہون دے نا تے، کوئی بھٹی ہون دے نا تے، کوئی ملک ہون دے نا تے، کوئی خان ہون دے نا تے، سارے انسان نو نوچ نوچ کے کھا رہا سن۔ کہندا پھر بنیا کی؟ کہندا تامین حق بہتارا سفر، کہندا ہے سارا کچھ دنیا موجود سی، بڑے بڑے کاہن پاپا سارے موجود سن، سارے کہندے سن اسی غلاموں دی گل کریں گے، اسی انسان دی گل کر رہے ہیں۔ اقبال پھر انسانوں دی گل ہوئی کہ نہ ہوئی؟ کہندا نہیں کوئی نہیں ہوئی، کاہن و پاپا و سلطان و امیر، بہادر یک نخچیر صد نخچیر گیر، تامین حق بہتارا سفر۔ کہندا اتنی دیر وچ امام الانبیاء دنیا تشریف لے آئے،
پھر اقبال پڑھیا کی کہندا بندگارا مسند خاکاں سپر کہندا لوگ غلاماں نو گلاں کردے سن اسی عزت دیاں گے غریباں نو عزت دیاں گے غریباں دی جناب گل سناں گے کہندا جدوں اے جناب طاقت وچ آ گئے انہاں کو 4 پیسے آ گئے اے عہدے وچ آ گئے انہاں غریباں دی گل سننی بھی بند کر لئی اپنے شیشے چلا لے اپنے محلات جناب جا کے بڑے شہراں بنا لے پھر غریباں دی گل کیتی کنے کہندا اتنی دیر وچ امام الانبیاء آ گئے کہندا جڑے غلاماں دی گلاں کردے سن او تے کچھ نہ کر سکے میرے آقا مولا نے حبشی غلاماں نو کعبے دی چھت تے چڑھا دیتا بس اے حضور دا دین ہے اور آج بھی اے قاری محمد انور صاحب جناب ساڑھے کو آئے نا کہ جناب تسی ایتھے آنا اے میں سنیا جناب اس پل دے ہوتے کوئی آئے اور جنیو اے کچھ نہیں دے سکتا اے جناب صبح شام آوازہ لگ رہی ہیں جی وہ آ رہا ہے جلد سب کچھ ٹھیک ہو جائے گا وہ قوم کے لیے آ رہا ہے میں نے کہا ایک قوم بھی بڑی سادی ہے تو جناب آج سارے نعرے لگاتے ہوئے ادھر جائیں گے گاڑیاں رکھ کے جہاں ویسے کوئی نہیں رہا ایک گل سچی جا کوئی نہیں رہا لے کے جا رہے ہیں اور لے کے کنہاں نوں جا رہے ہیں جڑے پکے ذہنی غلام ہیں تے جڑے محمد عربی دے غلام ہیں انہاں نوں آ کے کہندے جناب بس بار کھڑی تسی جانا انہاں کہ کدھر انہاں کہا ایک بس جاتی عمرے جاندی انہاں کہا جھلیا چھاٹ اسی اس بس تے چڑھ رہے ہیں جڑی مدینے جاندی یا رسول اللہ یا رسول اللہ اے برسٹر صاحب ہونے کہہ رہے سن بھائی الیکشنہ تک تسی سارے انج ہو جاؤ میں ذرا انہوں دی گل لگے ودا دیواں جے تسی چاہندے ہو فلسطین دے اندر بیت المقدس دے اندر جمعہ پڑھنا تے یار اس دیہاڑے تک انج ہو جاؤ جے تسا فلسطین بیت المقدس سے جمعہ پڑھنا اے کہنے جناب قوم کے لیے آ رہا ہے میں کہو ساتھیو جڑا اپنی ماں واسطے نہیں آیا قوم واسطے آ رہا کہ یار سادے بندے انہوں نے جناب کوریئر کرا کے بھیج دیتا آکھے کیوں آکھے وہ جیل میں ڈال دیں گے میں کہا جڑا جیل دے ڈر تو جنازہ پڑھن اما دا نہیں آیا اے ساڑھے دیہاتاں تے بیٹھے ساڑھا شریکہ بھی ہوئے جنازے جیسی ٹوری جانے ہیں فاتحہ کہنا سی ٹوری جانے ہیں افسوس کرنا سی پھوڑی تے ٹوری جانے ہیں تو آڑے ہاں پتہ نہیں کی کہنے ہیں ساڑھے ہاں کہنے ہیں پھوڑی پہ بچھانے ہیں جدو جناب فوت کی ہوندی تے اتھے بے ہی جانے ہیں دری تے یار چلو کوئی گل نہیں بندہ ٹر گیا تے اممہ ٹر گئی تے انہوں کوریئر تے آکھے میں قوم بستے آ رہا اور جھلیا اے ڈرامے کسے اور مسلمی اور بڑے خیال نہ رامی آکھے 200-300 دا جہاز باز کے آ رہے ہیں میں کہا 2-3 دا بھی بھر کے آ جانا ذرا خیال نہ لاویں اسی تیرے نہ نبیڑے سی ممتاز قادری دی باری تے تیری دوڑ لگی سی اتھے تے ہون بھی ذرا خیال نہ لاویں جے تو آ رہا اپنے کام نو 1000 واری آ جے تو ختم نبوت تے اتھے کوئی ڈاٹا زنی کرن آ رہا جے ناموس رسالت تے کوئی گل کرن آ رہا جے تو دین دے خلاف آ رہا تے یاد رکھی تجھ سے پہلے بھی ایک شخص یہاں تخت نشین تھا اور جو وہ کہتے ہیں نا تخت کے بخت سے یک لخت اتارا ہوا شخص تم نے کبھی دیکھا ہے جیت کے ہارا ہوا شخص اور جناب اور کہنا اسی بھی ایک پیج دیا اور جناب آج بھی کئی انہوں غلط فہمی ہو گئی جی ایک پیج پہ آ گئے ہیں میں کہا وہ بھی نچ ٹپ کے کہنا سی اسی ایک پیج دیا تے جناب پھر ساڑھے بزرگاں نے انہیں پیج اتنے ٹوٹے کی تین کہ آج لبدہ ہی نہیں کدھر ہے ہاں ایک پیج ہونا کوئی معنی نہیں رکھتا معنی اے رکھتا یہ بتا کہ سر بکف کون تھا اے دس کہ میدان اچھ کھڑا کون رہا آکھے جدو اسی آئے آکھے یہ نون لیگ کو توڑنے کے لیے آئے ہیں اچھا جی جدو اسی جناب ہوئے نا عمران خان نال ستے تے جناب گھر بیٹھے نونیاں دی بھی لتا کمجے سن ہوئے حافظ صاحب کی کرو ہو انہاں نا تا سارے کھڑے اور میں کہا انہاں نا سارے کھڑے ہو جان ساڑی پشت تے امام الانبیاء دا ہاتھے اسی ختم نبوت واسطے کھڑے ہیں یا رسول اللہ یا رسول اللہ آکھے بندے کٹھے نہیں ہو رہے ہیں میں کہا بندے کٹھے کرنے تو لاؤ لبیک دا نعرہ بندے ہیں جو نہیں کٹھے ہونے اور روٹیاں دے وہ دن وہ گئے دن جب تیرے دیوانے تھے ہم نہ تیرے آنے کی خوشی نہ تیرے جانے کا غم گئے ختم ہو گیا گل اور جی نواز شریف تے فلانا فلانا لاؤ ٹل جتنا تو کو ہو سکتا زور لا لو انہوں کا لا لو تے بندے بھی گل لینا تے 80 ملین مال کا اعلان اسلام آباد کرانگے
बड़े ढिले जाए तुसी बैठे हो यार, की गल है? और कायनात जड़े जेल तो नस के गए उन्हों का कादा इस्तकबाल यार, जड़े 50 रुपए के स्टाम तो नस के तुर गए। अजी कौम मुश्किल वक्त मैनू ये दसो, ये जे अज आ रहा कहते कौम वास्ते आ रहा, ते मैं कहा यार कौम नबीनी है, जदों सैलाब आया तो कौम दे नाल कौन खड़ा होया? दसो, लब्बै खड़ी हुई ना। जड़ा औखा वेला आया कौम दे नाल कौन खड़ा होया? ते आज किवें आ रहा कहंदा मैं कौम वास्ते। मैं कहा पुत्र जिस दिन सैलाब आया सी ना तो उस दिन आंदा तो मैं समझदा कि कौम वास्ते आ रहा जनाब। हुण तो जनाब उन्हें अगला साइयां राह दिता ते हुण नसते नसते आ रहा, हुण वो गल्लां मुक गईयां। हाँ हुण इत्थे मुहम्मद अरबी दे गुलाम आ चुके हैं और ऐ नहीं बाबा लब्बैक दा स्प्रे गली गली कर गया। ऐ जड़ियां गंदियां सुंडियां सन मर चुकियां। ए मौसमी कीड़े चंद दिन दे जड़े आन के कल ते जनाब इन्हां दा भी बंदोबस्त कर लवांगे इंशाअल्लाह। पाकिस्तान हुण तां तुहाडी अपनी रिपोर्टां दस रहीआं कि पाकिस्तान ना शेर की तरफ जा रहा, ना बल्ले की तरफ जा रहा, ना तीर की तरफ जा रहा। पाकिस्तान और मोहम्मद अरबी दे दीन की तरफ जा रहा। और ये जो बीच में है ना हमारे पीटीआई वाले दोस्त, जी आप नून के साथ मिल गए हैं। मैं कहा चस नहीं बननी, उन्होंने आन दे एहो जी फट्टी पूंजांगे चस आ जाएगी जलिया तू। हाँ ए गल नहीं है, ए पाकिस्तान के ना चोर डाकुओं वास्ते नहीं बनया। हाँ ए पाकिस्तान किसी चोर डाकू वास्ते नहीं बनया। ए पाकिस्तान जनाब किसी लोहार तरखान वास्ते नहीं बनया। ए पाकिस्तान किसी मलक खान वास्ते नहीं बनया। ए पाकिस्तान बनाने वक्त साढ़े बड़े नारा लाया सी कि पाकिस्तान का मतलब क्या। हाँ पाकिस्तान मोहम्मद अरबी दे दीन वास्ते बनया। 76 साल हो गया के ड्रामा लाया होया यार। एक बार नस गया, फिर जनाब सऊदिया नस गया, उतो आया जी कौम की खिदमत वास्ते आ रहा, फिर लुटिया, फिर पैसे इकट्ठे किए, फिर नस गया। और मैं क्या हुजूर ने फरमाया मोमिन एक सुराख तो धोखा नहीं खाता 2 बारी। तो यार पाकिस्तानियों तुहाडी अखां कदों खुलनियां? वो आया लुट के गया, फिर नस गया, फिर आया, फिर लुट के नस जाएगा, वो फिर आ रहा, फिर लुट के नस जाएगा। तुहाडा की बनेगा? आओ आज हुजूर दे दीन नाल खड़े हो जाओ और थुको इन्हां ते। मैं कहा गल तां जजदी सी, तुसीं कहंदे वो जी नवाज शरीफ आ रहा। मैं कहा मैं भी मनदा कि वो जेल चो आ रहा हुंदा ते मैं कहंदा कौम वास्ते कुर्बानी दे के आ रहा। जेड़ा पंजाबां दे स्टामां ते नस के गया ते बाहर KFC ते मैकडॉनल्ड पाड़ के आ रहा, वो कौम वास्ते थोड़ी आ रहा, वो अपने हरीसे ते दही ते जनाब कुंडे सीधे करने वास्ते आ रहा। हाँ कौम को कोई ख्याल करना पेगा। और जिधर जनाब ओहो मैं क्या कोई ओहो नहीं, तू इन्हों कर लैन दे एक बारी। कुरान कहंदा वइन तऊदू नौद, जे तुसी आओगे तो असीं भी फिर आवांगे। हाँ ये कुरान दा फैसला। और ये याद रखना वो कोई होरन जिन्होंने तो जनाब तुसां 2 दिहाड़े जेल भेजा ते रोंदे होया बाहर ते आगे हम सियासत से ही छोड़ते हैं। हमारा सियासत मैंने सियासत छोड़ दी। और दूसरा आया वो कहता जनाब मैं वो तरीके पता नहीं केड़ी नवी बनाई उनदे ओ जनाब सारे हिजड़े इकट्ठे कीते। वैसे मैं गल की तो मैनू लाहौर दे सारे हिजड़े इकट्ठे होके आ गए। उन्होंने कहा आप साहब जरा ख्याल ना गल करया करो, असी हिजड़े जरूर हाँ लेकिन नामूसे रिसालत दे गद्दार नहीं हाँ। उन्होंने कहा जदों हुजूर दी इज्जत दा वेला बनया तुसीं वेखना सी पहली सफा विच खड़े होवांगे। मैं कहा फिर ये केड़ी नस्ल है? इन्होंने कहा कोई होर नस्ल है। हाँ उन्हें क्या सी जरूर हाँ हमसे जरूर हाँ लेकिन हुजूर की इज्जत दे कोई दूसरी राय नहीं, मोहम्मद अरबी दे नाम ते कोई दूसरी राय नहीं। क्या बात है? उन्होंने तो लखा है हो जा कुर्बान, उन्होंने इस गल उत्ते लखा कुर्बान। ऐ है हुजूर दी गुलामी। और असी इन्हें समझा जनाब ए क्रैकडाउन दा चलावांगे ते फिर पकड़ लवांगे। और मैं क्या झलिया जिन्हें शौक ना वंगा पाइया उन्हें इश्क दिया उन्होंने नहीं पंगे लाई दे। ये कोई होरन जिन्होंने दसिया जनाब पुलिस आ रही जी लैना बदल रही और जनाब दरवाजे ते जनाब नसी जा रहे हैं। जदों इन्हें क्या क्रैकडाउन का लिस्टां दित्तियां ते साडे कारकुनान पैड़ी साफे खड़े हो गए। उन्हें कहा भाई असी 8-8 साल तो कारकुनान साडियां लिस्टां ना क्यों नहीं। हाँ ये होरन
آج جناب میرے باہر نکل کے بڑے جی نواز شریف زندہ باد. میں کہا جلے آج دی گل نہیں, آج تا ساری جناب انتظامیہ بھی تواڈے نال, حکومتی مشینری بھی تواڈے نال, جناب پوری حکومتاں بھی تواڈے نال, نگران وزیر اعلیٰ وزیر اعظم بھی تواڈے نال, آج جناب اسٹیبلشمنٹ بھی تواڈے نال. آج جناب اے حب وطن ساتھ نہ یوں تو سوئے نجف جا. ہمیں بھی کوئی سبق پڑھاتے ہیں جی ان سے مل رہا. میں کہا نہیں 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 نہیں, اے گل نہیں ہے. حب وطن ساتھ نہ یوں تو سوئے نجف جا, ہم اور طرف جاتے ہیں تو اور طرف جا. حافظ آباد والے مجھا دودھ دینی ہے جی, گائیاں دودھ دینی ہیں, مونجی شونجی وال ہو رہی ہیں جی, کنک دی فصل بھی لانی, اے پچھلی مونجی سے بھی پیسے وادو کمائیں, شیلر شیلر آبادن تے نعرہ کیوں نہیں لاندے؟ اور جھلے ہو نعرہ لاؤ, پتہ لگے این جناب اسلام آباد گماشتے نو پتہ لگے کہ فلسطین دے وارث زندہ ون, محمد عربی دے دین دے وارث زندہ ون. اور اگر کسی نے کوئی غلط فہمی کہ میں سیاست واسطے آ رہا ہوں, یہ وہ بالکل میدان حاضر ہے, جتھے تہاڈا دل کرے سیاست کرو, اسی پاکستان وچ حاضر کریں گے سیاست. جے تساں لے دائیں بائیں پنگے تو پھر تانوں فیض آباد بھولنا نہیں چاہیے. ایک تے سر تے فیض آباد بابا ٹھوک کے کیا, تے دوسرے تے عاشقاں نے وزیر آباد ٹھوک کے آیا. کسی نے کوئی غلط فہمی نہیں رہنی چاہیے. اساں اپنی گردناں حضور دے نام تے رکھی ہوئی ہیں. ہاں اے سیاست واسطے تسی آ رہے ہو سیاست او تے لگے گا جدوں میدان تے لگ جائے گا پتہ سلوگڑیاں وچ بندا کیویں. اے ہن پرانے دور گئے او جی او آ رہا. میں کہا جڑا تو چھڑ کے گیا سا نا پیچھے اپنا وارث, او جناب بابا جی کہندے سن کنکھڑیا شہباز شریف, او تو چھڑ کے گیا سا, اونے جڑا قوم دا پنجا کڈیا نا, جے قوم وچ تھوڑا جہا بھی خیال ہویا نا تے اے جون جولائی دے بجلی دے بل کٹ کے ویکھ لینا تے پھر نواز شریف دے جلسے وچ بھی ٹر جانا. اے بیک لینا پچھلے بل کٹ کے تے اون دے جلسے ٹر جانا. جے تھوڑا جا خیال آوے کہ اوئے ساڈے نال کون کھڑا رہا مشکل وقت وچ, اور ساڈے نال کنے کانڈ جناب نہیں لگن دتی, اور اے آسان بھی کہندے سن آپ تھوڑی دیر کے لیے عمرے پہ چلے جائیں, ملک چھوڑ کے چلے جائیں. اور میں کہ نہیں, اسی کوئی نواز شریف ہاں, اسی کوئی ڈبو ہاں جڑے کہیں گے جناب 4 دن دی جیل دے باہر روندے ہیں, نہیں ہمارا سیاست عدالت. کہنے پھر کیا بات ہے؟ میں کہا مر ہی جاؤں جو اس در سے جاؤں 2 قدم, کیا بچے بیمار غم قرب مسیحا چھوڑ کر. یہ تو بات ہی کوئی نہیں ہے. تم لاؤ جو تمہارے پاس گولیاں ہیں, ٹینک ہیں, تلواریں ہیں, اسلحے ہیں, لاؤ. اور بابا جی کہتے تھے میرے لے جاؤ حضور دے نام تے سامنے چلاؤ, گولی چلاؤ, بم چلاؤ. فرمایا جے میں سیوی کی تھی تو میرے مسلمانوں دے قبرستان سے دفن نہ کرنا. تے فرمایا تسی گولی چلاؤ تے میں لبیک کا نعرہ لگاؤں گا. تے مالک خان کے روح جب میری پیراہن خاکی سے نکلی, روزے سے آواز آئی او میرا فقیر رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ جذبہ ہی کوئی نہیں.
کدی کاغذ دیا کشتیاں بھی سمندر ہوتے تیریاں تک کاغذی پھپولے نے انہوں کی پتا ہوئے ہون بڑے چوڑے ہو کے جا رہے ہیں بڑے بڑے جناب کاٹن دے سوٹ پائے اسی چودھری ہیں میں کہا تیرے چودھری نالو ساڈا او کارکن چنگا سی تو تا بڑھ گیا سن جدوں نواز شریف نو لے کے گئے اندر بوئے بند کر لے سن میں کہا اے کیڑا چودھری ہویا میں کہا نکا جا منڈا سی شیلنگ ہو رہی تے ایس ایچ او نے اس نو گرفتار کیتا انہوں ڈی ایس پی نو دتا کہ جناب سارے نو پکڑو میں باقی بندے پکڑ کے لیاواں شیلنگ ہو رہی گولیاں چل رہی ہیں تے او بچہ بے فکر ہو کے کہ میں گرفتار ہو گیا 10-11 سال دا منڈا انہوں انج کر کے نعرہ لائے تاجدار ختم نبوت انہوں ڈی ایس پی نے انج ہاتھ تو پکڑیا انہیں کہا بندہ بڑھ جے تو ہن نعرہ لایا تے میں تیرے منہ تے تھپڑ لاواں گا انہیں انج اپنا منہ باہر کاٹ کے انہیں منہ پہلے اگے کیتا پھر کہندا تاجدار ختم نبوت بس اتنی بات ہے جڑے ویڑے نہ نس گئے ساڈے بارے پوچھتے ہو لبیک والے بارے پوچھتے ہو تے ساڈا نکا جا کارکن بھی سی انہوں پوچھے نے ہاں بھائی کی پروگرام ہے گھر جانا انہیں کہا نہیں گھر نہیں جانا انہیں کہا جناب چلے جاؤ گھر چلے جاؤ تو انہوں آزادی دینے انہیں کہا نا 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 مر ہی جاؤں انہیں کہا حضور دے نام تے آئے ہوئے ہیں اسی کوئی جناب بریانی دی پلیٹ تے آئے ہیں اسی کوئی جناب قیمے دے نام تے آئے ہیں انہیں کہا نہیں نہیں انہیں کہا یار تو انہوں ہویا کی ہے انہیں کہا بابا سانو محبت رسول دے جام پلا کے گیا اے نشہ تو مرن تو بعد بھی نہیں لکھنا ایک گولیاں نہ تھوڑی لکھنا اے نشہ جیلہ نہ تھوڑی لکھنا اے ساڑھے کارکنان جیلہ جناب ہو کے آئیں تے آج آ کے پہلی صفحے بیٹھے ہوئے پہلی صفحے بیٹھے ہوئے تیرا انہوں کوئی پوچھے ہاں بھئی تُسی کی بنیا ہاں جی ان باہر نکل کے ان کہا کہ باہر نکل کے حضور دے نام تے پھر پیارا اے تو روڑا ہی کوئی نہیں اے جذبے کدی جذبے بھی جناب جیلہ نہ ٹھنڈے ہوئے کدی جذبے بھی ہتکڑیاں نہ ٹھنڈے ہوئے کدی جذبے بھی فورس شیڈولہ نہ ٹھنڈے ہوئے اور نہیں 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 اسی تک کہنے ہیں کہ ہتکڑی پا کے بھی لبیک تھانے جا کے بھی لبیک فورس شیڈول لبا کے بھی لبیک دہشت گردی دا پرچہ کٹا کے بھی لبیک جیلہ میں جا کے بھی لبیک پھانسی والی کوٹھری جا کے بھی لبیک جے انشاءاللہ میلا آیا تو پھٹے ہوتے چڑھ کے بھی لبیک رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ اے پرانے جناب پرانے شکاری جال نواں جی سب کچھ بدل دے گا میں نے کہا وہ نہیں بدل سکتا جو اپنی قوم کو اس حالت میں چھوڑ کر بھاگ جائے وہ قوم کا رہنما نہیں ہوتا قوم کا رہنما تو وہ ہوتا ہے بابا جی کو بھی انہوں نے کہا جناب عمرے پر چلے جائیں یہ کہا بابا جی نے کہا نہیں نہیں ہم نے اپنے بڑوں سے سنا ہے کہ ایک بندہ جنگل میں جا رہا تھا ایک بندہ جنگل جا رہا سی نا تو انہیں دیکھا کہ درخت لگے تو درختوں لگ گئی آگ ہاں جی آگ لگی جنگل کو اور جلنے لگے سب پات انہیں دیکھا سارے جنگل دے درخت جل رہے ہیں اور انہیں دیکھا کہ پرندے سارے نا جنگل دے درختوں ہوتے بیٹھے ہوئے اپنے گھونسلے ہوتے بیٹھے ہوئے انہیں جناب آگ لگی جنگل کو جلنے لگے سب پات انہیں کیا ہے پرندے سارے بیٹھے انہوں نے کہا اڑو اڑو ارے پنچھیو جب پنکھ تمہارے ساتھ انہیں کہا پرندے اڑ جاؤ جب پر تہاڈے نال تسی اڑدے کیوں نہیں انہیں کیا میوہ کھایا اس کا اور ناس کیے سب پات انہیں کہا جب بہار آئی ایس دے ہوتے بیٹھے رہے اینا میوہ کھادا ایندے پتے نو غلیظ کیتا ایندے ہوتے گھونسلے بنائے ایندے تو دن رات گزارے ٹھنڈی چھان دے رہے سردی جناب ایندے پتے دا سہارا لے کے سردی چبا رہے انہیں کہا ارے اڑو پنچھیو جب پنکھ تمہارے ساتھ انہیں کہا اڑ جاؤ جب پر تہاڈے نالن اس نے کہا نہیں میوہ کھایا اس کا ناس کیے سب پات ہمارا دھرم تو اب یہی کہ جل جانا اس کے ساتھ ہاں یا رسول اللہ یا رسول اللہ بس اتنی بات ہے اور یہ پاکستان کسی بدماش کے لیے نہیں بنا کسی کی عیاشیوں کے لیے نہیں بنا یہ پاکستان بناتے وقت ہمارے بڑوں نے 10 لاکھ قربانیاں دی اور جب صبح ٹرین پہنچی نا واگا بارڈر سے اندر ہوئی اور لاہور سٹیشن پر ٹرین پہنچی تو قائد اعظم بھی پریشان ہو گیا پوری جناب جسم سے کٹی ہوئی ٹرین صرف ایک ڈرائیور واپس سلامت پہنچا اس نے کہا یہ کہا تو وہ جو جن کے وارث تھے نا جن کے کٹے ہوئے پہنچے انہوں نے کہا یہ قیمت تھوڑی ہے محمد عربی کا دین آ جائے ہم سب بھی کٹنے کے لیے تیار ہیں باقی
हाँ, उन्होंने इतनी बड़ी कुर्बानियां दी। ये पाकिस्तान किसी अयाशों और किसी फीताबाजों के लिए नहीं बना। पाकिस्तान बनाते वक्त सदरुद्दीन आजुर्दा ने अपनी गर्दन को चांदनी चौक में लटकाया और जनाब फजल हक खैराबादी ने काला पानी की जेल को आबाद किया और जनाब किफायत अली काफी ने अपने जिस्मों पर गर्म इस्त्रियां जनाब फिरवा कर और नमक और मर्चे भरवा कर फिर भी कहा कोई गुल बाकी रहेगा, नए चमन रह जाएगा। और 27 साल हसरत मोहानी ने अंग्रेजों की चक्की पीस कर कहा है मशक़ सुखन जारी और चक्की की मशक्कत भी एक तुरफा तमाशा है, हसरत की तबीयत भी। जो चाहो सितम कर लो और भी खुल खेलो, पर हमसे कसम ले लो की हो जो शिकायत भी। आज जनाब 4 दिन किसी के गुजरे नहीं जेलों में तो रोते हुए वापस आ रहे हैं, और आज जनाब बड़े जनाब चौड़े हो रहे हैं। मैंने कहा बात ये नहीं, बाबा जी कहते थे तूफान आया गुजर गया, फिर किसका क्या पता। जना तो होंदा जो तूफान बेचैन करके खड़ा हो, जना होंदा कारकुन होन न होन एंड असम्बली आज कल्ला भी चेयर लेके पहुंच जावे। उन्हें कहा तोड़ी जरूरत है साढ़े उन्हें नामों से रिसालत ना गद्दारी करो, तोड़ी जरूरत है एंड गोलियां बरस रही होन। आज तक कहने बंदा 150 है, हाँ बंदा 150 वे। मैं कहा 150 तो 2017 सी ना, ते हुण तो 300 हो गया होना है जी, हुण तो 300 हो गया होना। ते 150 ने तुहानू लम्या पा के रखा ते 313 तो पूरे हो ही गए होने ना। हाँ बस सारिया गल्लां अपनी जगह। मुहम्मद अरबी दे गुलामां नाल फड्डा नहीं पाना। जे पाना तो अपनी तारीफ याद कर लेना, जे ओ भी ना याद रवे तो फिर जनाब अडियाला जेल एक साहब उरी बैठे जरा कहंदा जी छोटा, एक कहंदे सन 150 तबका ते ओ कहंदा जी छोटा सा तबका, एक कहंदे 150 बंदे ओ कहंदे छोटा सा तबका। मैं कहा छोटा सा तबका एहो जी जनाब मंजी ठोकी ना हुण जनाब किसी गली च भी नजर नहीं आते। और मैं कहा इंसान बनो, तुहानू ही गलत फहमी सी, असी किसे वास्ते नहीं आए ना, असी किसे दे जनाब बाबा जी दस कह ना असी किसे दे इशारे ते चलते हैं। अगर साडा कोई इशारा आंदा तो मदीना पाक तो आंदा। हाँ साडे दिल च अगर कोई दर्द उठता तो फलस्तीन का उठता, ओ गजा का उठता। साडे दर्द च ना जनाब याशा और बदमाशा का दर्द कोई नहीं। हाँ असी अगर खड़े हाँ तो अपने वतन और पाकिस्तान ना खड़े हाँ, अपनी मिलत ना खड़े हाँ, अपने कौम नाल खड़े हाँ और अपने हिसाब नाल खड़े हाँ। ये कोई गलत फहमी से उधरों आए उधर आए। मैं कहा बच्चा ये लगेगा पता मैदान के कौन किस ना खड़िया, और सानू कहंदे सन ये मिल जाएंगे। अल्लाह दी शान देखो, 13 जमाता एक पासे ते ओ कल्ला एक पासे ते जिल्लत दे छितर सारे दे गाले चल, जिल्लत दे छितर सारे दे गाले चल। ए अल्लाह दी शान है। और मेरे हबीब ए तुहाडे दीन नाल पंगा लवन वाल हक वाल बातिल फैदमा हु फैजा हुआ जाहिक है वाल हक है जी। कुरान कहंदा जदों असी हक नू बातिल दे मोढे ते कमर ते मार दे ना ते उसदा भेजा काट के रख देते हैं। ए कुरान दा फैसला। और जाल हक व ज़हकल बातिल इन्नल बातिल कान ज़हूका। हक आके रहना ए तुसी रोजाना शुरलियां छड़ दो, रोजाना छड़ो। ए जी ये शर पसंद है। मैं कहा शुक्र करो हम नहीं है, हम शुक्र करो शर पसंद नहीं है। अगर हम शर पसंद होते तो फिर तुम ना होते। हाँ ये हमारी शराफत है कि हम सारी जनाब कुछ बर्दाश्त करने के बाद भी आज जिसको लाया जा रहा है उसने इदारों का क्या हाल किया है जी। हाँ सब जानते हैं और सब जानते हैं। मुझे याद है जरा जरा तुम्हें याद हो के ना याद हो। हाँ असी सारा कुछ जानते हैं। उन्हें बाहर बह के किस दी फट्टी नहीं पहुंची ते किस दा नाम ना नहीं लिया, उन्हें किस किस नू बदनाम नहीं किया। फिर जनाब उस दा जवाई है जी उसने की गल्ला नहीं की दिया ते शर्म मगर तुमको आती नहीं। हाँ जी शर्म मगर तुमको आती नहीं। जे कोई गल नहीं जे तुहानू ओ प्यारे तो सानू मुहम्मद अरबी दा दीन प्यारा। हाँ और ये दीन प्यारा ये असा अपनी गर्दना अपने सीने सारा कुछ हुजूर दे दीन वास्ते रखे हुए। ते मैं कहना चाहता हूं सारे नू कल नवाज शरीफ उतर रहा ते उसनू हिस्ट्री तहरीक लब्बैक वाले दी सुना देना कि जनाब फैजाबाद तो लेके वजीराबाद तक और वजीराबाद तो लेके हवेलियों तक किसी एक शहीद के भी मोढे ते फैर नहीं है, सीने ते फैर खाते सारे। Ya Rasulullah
بس اتنی بات ہے حضور کے دین کی طرف. آج غزہ میں مسلمان، فلسطین میں مسلمان رو رہے ہیں اور وہ پکار پکار کر کہتے ہیں اوے مسلمانوں یہ تمہارا بیت المقدس ہے، یہ تمہارا قبلہ اول ہے. اللہ کی قسم اگر پاکستان کے تخت پر حضور کا دین ہوتا تو پھر ان بیٹیوں کو رونا نہ پڑتا، ان بیٹیوں کو رونا نہ پڑتا، ان مسلمان مجاہدوں کو بتانا نہ پڑتا کہ یہ تمہارا بیت المقدس ہے. پھر تو صرف اتنی بات ہوتی کہ یوسف بن تاشفین کو الفاسو نے خط لکھا، اس نے کہا الفاسو نے خط لکھا، اس نے کہا یوسف بن تاشفین یہ مسلمانوں کا سپہ سالار ہے اور الفاسو یہ عیسائی ہے، صلیبی ہے، یہ بہت بڑا جرنل تھا، اپنے آپ کو بڑا سمجھتا تھا کچھ. اس نے انہیں خط لکھ دیتا یوسف بن تاشفین، انہیں کیا جب تیری مدد واسطے آسمان دے فرشتے بھی آ جاننا. تو عیسائی کہنے لگا تینوں میرے کو بچا نہیں سکتے. تے جناب یوسف بن تاشفین نے اپنے نائب نو کیا، کمانڈر نو کیا، انہوں نے کہا جواب دے. انہیں ایڈا وڈا لمبا خط لکھیا سی آ جناب اے وا اسی مسلمان آیا وا. انہیں جدو خط پڑھیا انہیں کہا جھلیا دشمناں نال لمیاں گلاں نہیں ہوندیاں، اوندا خط انہیں لے کے آ. جدو لے کے آیا تے انہیں خط دے پیچھے لکھ دیتا، انہیں کہا تگڑا ہو میں آ رہا. ہاں انہیں کہا تگڑا ہو میں آ رہا. جدو جناب سپین دی پہاڑیاں الفاسو دی فوجاں تے جناب مسلمانوں دی فوجاں آمنے سامنے ہوئیاں نا تے صبح سورج نکلن تو بعد جنگ شروع ہوئی. جدو زور دا ٹائم ہویا نا تے الفاسو وہ عیسائی اگے لگ کے نسل لگ پے تے یوسف بن تاشفین نے اج اپنی انگل دندہ دیتی. انہیں کہا تو کہندا سچ فرشتے آسمان دے اتر آون اور جھلیا تو تا محمد عربی دے غلام دی ایک سٹ بھی نہیں چل سکیا. آج حضور دا دین ہوندا تے آج فلسطین وچ ظلم نہ ہوندا. آج یہودیاں نو اتنی جرت نہ ہوندی کہ وہ جناب ہسپتالوں تے بمباری کر دے. آج اتنی جرت نہ ہوندی. لیکن کوئی نہیں، اقبال کہندا کیا نہیں اور کوئی غزنوی کارگاہ حیات میں بیٹھے ہیں کب سے منتظر اہل حرم کے سومنات. اقبال کہندا کوئی بھی نہیں محمود غزنوی دا وارث. اے سارے رنگیلے ہو گئے، اے سارے جناب نچن ٹپن والے ہو گئے، اے سارے جناب ایتھے پھرن ٹرن والے ہو گئے. کوئی بھی محمد عربی دے دین دا وارث نہیں، کوئی بھی نہیں. 57 اسلامی مردے ممالک نہیں، 57 اسلامی مردے جنہاں چاہتری جرت نہیں کہ وہ جا کے فلسطین او امریکہ دی حمایت دیکھو، اور دنیا جناب صلیب دی حمایت دیکھو. دنیا کفر ملت واحد کی طرح اسرائیل نہ کھڑا ہو گیا. تے تسی کلمہ اقبال کہندا بتوں کو تجھ سے امیدیں خدا سے نا امیدی. ہاں بتوں سے تجھ کو امیدیں خدا سے نا امیدی. مجھے بتا تو صحیح اور کافری کیا ہے. اقبال کہندا ہور تے دس کیڑی کافری. آج کوئی ایک بھی صلاح الدین ایوبی دا وارث ہوندا تے صلاح الدین ایوبی جدو فتح بیت المقدس تو بعد فلسطین دے دروازے جو داخل ہویا نا تے مسلمانوں دا جناب سارے عالیان فلسطین جمع ہو گئے، بیت المقدس دے عالیان سارے جمع ہو گئے تے جناب سارے نے نعرے لانے شروع کر دیتے. تے صلاح الدین اپنے گھوڑے تے بیٹھے ہویا حضور دی سنت ادا کرتے ہویا اپنا سر جھکایا ہویا جس طرح میرے آقا مولا فتح مکہ والے دن اس طرح سر جھکیا سی کہ حضور دی مبارک پیشانی اونٹنی دے پلان نال اونٹنی دے کجاوے نال لگ رہی سی. حضور نے اس طرح سر جھکایا، صلاح الدین ایوبی نے بھی اس طرح سر جھکایا. لوگ پھول سٹ رہے ہیں، نعرے لا رہے ہیں، فلسطین دے نعرے لگ رہے ہیں، اسلام دے نعرے لگ رہے ہیں، حضور دے نعرے لگ رہے ہیں، تکبیر دے نعرے لگ رہے ہیں، سارے لگ رہے ہیں. تے جناب صلاح الدین ایوبی دے کے مسلمان بیٹیاں نے اپنے خوشی نال دوپٹے اس سے پیرے سٹ دیتے کہ ساڈیاں عزتاں وی تیرے اوتے قربان. تو کی کیتا بیت المقدس دے اج اسلام نو جناب فتح دے دتی. تے صلاح الدین ایوبی نے این کر کے اپنے گھوڑے دیاں باگاں کھچ لئیاں، کھچیاں تے تھلے اتریا تے این کر کے وہ دوپٹہ اٹھایا تے اپنی اکھاں تے لا کے کہنے لگا محمد عربی دا دین آ گیا. اے دوپٹے نو پیراں تھلے نہیں، انہاں دی عزت ہور ودھان واسطے اسی آ گئے. کوئی بھی نہیں صلاح الدین ایوبی دا وارث. آج سارے رنگیلن اپنی ہٹو بچو. میں کیا چلیا تواڈے پروٹوکول واسطے 33 اور جناب 36 گڈیاں اگے پیچھے چلن اور اے دیکھ مسلمانوں دا امیر آ رہا حضرت فاروق اعظم. اج بھی فلسطین دی چابیاں مل سکدیاں، سویر ہون تو پہلے مل سکدیاں، لیکن شرط اے کہ مسلمانوں دے جرنل فلسطین دے دروازے تے کھڑے ہون. جدو خالد بن ولید اور حضرت ابو عبیدہ بن جراح جدو پہنچے نا فلسطین دے دروازے بیت المقدس یروشلم دے دروازے تو انہوں نے کہا سی تواڈے نال لڑنا نہیں، سانو پتہ لگا تسی محمد عربی دے غلام ہو، تواڈا امیر ہے. انہوں نے کہا ساڈا امیر تے مدینے بیٹھا. اے ہے مسلمان جرنیلاں دے کم. ہاں انہاں دا امیر مدینے بیٹھا تے بیت المقدس فتح ہو رہا. ہاں آج جناب
اب دائیں بائیں قوم بےوقوف بنایا ہوا. 76 سال ہو گئے اے جی ہم اینٹ کا جواب پتھر کا جواب اینٹ سے دیں گے, اینٹ کا جواب پتھر سے دے گو. میں نے کہا کب دو گے؟ کشمیر بھی لٹ گیا, تمہاری اینٹ کا انتظار کرتے رہے, تمہارے پتھروں کا انتظار کرتے رہے. آج فلسطین بھی لہو لہو ہے, تمہارے پتھر کس کام آئیں گے؟ وہ تو عبد الملک بن مروان اپنے تخت کے اوپر بیٹھا ہوا, ہاں جی سلمان بن عبد الملک اپنے تخت کے اوپر بیٹھا, کوئی ایڈا چنگا نہیں, لیکن اے مسلمانوں دی تاریخ بڑی عجیب ہے. اپنے تخت تے بیٹھے تے گپ شپ لا رہا, اتنی دیر ایک تاجر آیا فارس تو, انہیں کہا میں گل کرنی سلمان بن عبد الملک دا. انہیں کہا کی گل ہے؟ انہیں کہا میں فارس تو گزریا تو اس دے قلعے ہوتے ایک مسلمان عورت دی عزت لوٹی جا رہی سی, تو انہیں چیختے ہویا کیا؟ انہیں کہا سلمان بن عبد الملک کتنے تیرے بلکی گھوڑے, آج تیری بہن دی عزت لوٹی جا رہی. سلمان بن عبد الملک اپنے تخت تے کھڑا ہو گیا, انہیں تلوار کاٹ لی, انہیں کہا لبیک یا اختی, انہیں کہا میری بہن میں ہونے آیا. انہیں 10,000 اپنے کی گھوڑے ہونا فارس دی زمین روند کے رکھ دیتی. انہیں کہا ساڑھے ہونے کوئی ساڑھی عزت ہاتھ پاوے. آج فلسطین دیا چھوٹیاں چھوٹیاں بچیاں رو رہی ہوں, آج چھوٹے چھوٹے بچے رو رہے ہوں, اور وہ کہہ رہے ہوں, اور شام دیا بچیاں نے دیواروں تے لکھ دیتا ہوئے کہ ہن فاروق اعظم دے غلام کسے نے نہیں آنا, ہن کوئی صلاح الدین ایوبی دا وارث نہیں آنا, ہن کوئی طارق بن زیاد دا جانشین نہیں آنا, ہن کوئی محمد بن قاسم دا جانشین نہیں آنا. تو ہن دسو جی نہیں آنا. ایک قوم ہن کرکٹر تے دل دے گی, ایک قوم اپنے جناب وڈیرے تے اپنے جناب پروٹوکولوں تے وقت گزارے گی. 36 گڈیاں اگے پیچھے ہون گیاں. ادھر دیکھ مسلماناں دے جناب جرنیل پہنچو ان بیت المقدس کے دروازے, انہوں نے کہا تہاڈے نال لڑنا, تہاڈا امیر ہے وچ؟ انہوں نے کہا امیر کوئی نہیں. انہوں نے کہا بلاؤ امیر نو. حضرت ابو عبیدہ بن جراح نے خط لکھ دیتا, قاصد بھیج دیتا. انہوں نے کہا امیر المومنین وہ کہندے چابیاں دیں گے لیکن تانوں نہیں دیں گے, امیر المومنین دیں گے. حضرت فاروق اعظم بیت المال وچوں ایک اٹھ لیا. فاروق اعظم تو زیادہ کس سے دشمن ہو سکتے سن, ایک اٹھ لیا بیت المال چو, اپنے غلام نو نال لیا اور طے کیتا کہ اتنی منزل میں چلاں گا, اتنے میل تو بویں گا, اتنے کلومیٹر میں چلاں گا, اتنی مسافر تو تے بہیں گا. اس طرح طے کر لیا بھی اتنا فاصلہ تو طے کریں گا اتنے بہ کے, اتنا میں پیدل چلاں گا. جدو چلدے آئے جدو آیا نا سامنے بیت المقدس تے اللہ دی شان دیکھو کہ حضرت فاروق اعظم دے تھلے اترن دا بیڑا آ گیا اور غلام دے اوتے چڑھن دا بیڑا آ گیا. جدو انہیں کیا جناب سامنے بڑے بڑے یہودی عیسائی عالم کھڑے, رؤساء کھڑے, عمرا کھڑے, انہوں دے گورنر کھڑے, تسی اتنے سوار رہو. فرمایا نہیں اسی محمد عربی دے غلام, اسا جو وعدہ کیتا وہ پورا کریں گے. فرمایا تھلے آ جا, تو تے چڑھ جا, میں تھلے آ رہا. حضرت فاروق اعظم نے اٹھتی نکیل پکڑ لی. جدو پکڑ لی تو این جناب انہوں دے عالم کتابیں کھول کے اپنی کتابیں کھول کے کھڑے سن. انہوں نے مسلمانوں نے کیا, حضرت ابو عبیدہ بن جراح اور خالد بن ولید نے کیا ہونا کیا, اگر تا تہاڈا امیر ہوئے نا جڑا اتنے آ رہا تو پھر تانوں چابیاں نہیں ملنیاں, اگر وہ جڑا نکیل پکڑ کے آ رہا تو پھر تانوں چابیاں ملن گیاں. تو شاید کہندا دیکھیے کس شان سے امت کا امام آتا ہے, خود تو پیدل ہے سواری پہ غلام آتا ہے. جدو نیڑے آئے نا تو حضرت فاروق اعظم نے نکیل پکڑی تے غلام ہوتے سوار. انہاں کہا ساڈیاں کتابوں میں لکھا ہویا کہ نبی آخر الزمان حضور خاتم النبیین دا ایک غلام آئے گا, اس کا نام عمر ہوئے گا, وہ اس شان نہ بیت المقدس کو فتح کرنا آئے گا کہ آپ کا پیدل ہوئے گا, اس کا غلام سواری ہوتے آئے گا. ہاں, اور حضرت فاروق اعظم جدو چلے نا بیت المقدس واسطے تو آپ دے قبا شریف نو آپ دی قمیص نو 36 پیوند لگے ہوئے سن. 36 پیوند. لوگوں نے کیا قمیص بدل لو, بیت المقدس دیا چابیاں لین جا رہے ہو. فرمایا نہیں عمر جناب قمیص نہیں بدلے گا, اس سے قمیص نہ بیت المقدس دیا چابیاں لین جائے گا. اور جدو رستے سے جناب سو آیا ناڑا آیا تے حضرت فاروق اعظم نے اپنے موزے لائے, ایک موزہ اتھے رکھ دیتا, ایک موزہ اتھے رکھ دیتا. حضرت ابو عبیدہ بن جراح آ گیا. فرمایا امیر المومنین انہوں اتھوں اتار لو. کیا ابو عبیدہ کیوں اتار لوا؟ اے سنو مسلمانوں دی عزت کیڑی وجہ نال ہے, ساڈیاں عزتاں انہاں کپڑیاں دی وجہ نال نہیں, انہاں جناب اس کپڑے دی وجہ نال, انہاں ویسٹ کوٹاں دی وجہ نال نہیں ہے. اے تانوں دسن لگا مسلمان دی عزت ہے کس طرح. حضرت فاروق اعظم نے کہا ابو عبیدہ کیوں؟ انہوں نے کہا جناب بندہ برا لگدا ہو, کی کہن گے مسلمانوں دے امیر نو پتہ نہیں موزے کتے رکھ دین. تے حضرت فاروق اعظم نے کیا کہ ابو عبیدہ جے تو حضور دی امت دا امین نہ ہوندا نا, جے امین و حاصل امت نہ ہوندا, حضور نے فرمایا ہر امت دا ایک امین ہوندا, میری امت دا امین ابو عبیدہ. فرمایا ابو عبیدہ جے تو میری امت دا امین نہ ہوندا نا تے تینوں میں او سزا دیندا قیامت تک واسطے نشان عبرت بن دیندا. فرمایا ابو عبیدہ اسی ہوئی قوم انا كنا ذل قوم عزر اللہ بالاسلام. فرمایا ابو عبیدہ اسی ذلیل ترین قوم سا, اسی ہوئی قوم سا جڑے بھیڈاں نو پانی پوان تے, بکریاں نو لین چلان تے, گھوڑیاں نو باگھاں پان تے, مجھاں نو بنن تے, گاواں نو بنن تے لڑ پیندے سا. اج وہی قوم 36 لاکھ مربع میل دے حاکم, ساڈی مرضی بغیر پتہ نہیں ہلدا. اج فلسطین والے
یروشلم والے عیسائی سانو چابیاں آپ دے رہے ہیں. فرمایا ساڈی عزت کپڑے روٹی تے جناب ہے موزے دی وجہ نال نہیں ہے. فرمایا اے ساڈی دامن مصطفیٰ نال وابستہ ہون دی وجہ نال عزت ہے. آج 36 پروٹوکولن اور 57 ممالکن جدے بھی کٹو تو 36 ممالک دا کوئی ایک بھی صلاح الدین ایوبی دا ہم ہی کوئی نہیں. اور جناب قوم پھر آکے ساڑھے میں کہا انہوں نے منہ نہیں پھٹتے وہ فلسطین دے بارے گل کرن. انہوں نے کہا لانتی حکومتاں تساں کیتیاں آج تک جناب فلسطین واسطے کیتا کی نے. انہوں نے دوائیاں دین دیو دوائیاں ہور پہنچا دیں گے. وہ ایتھوپیا جیسا کمزور اسلامی ملک اور جناب سوڈان جیسے کمزور اسلامی ملک وہ بھی دوائیاں پہنچا دیں گے. روٹی کہندے ہو قوم دی روٹی کٹ کے ایک روٹی اسی ایک ٹائم دا کھانا کر دیں گے 2 ٹائم دا بند کر کے فلسطین پہنچا دیں گے. لیکن انہوں دا مسئلہ روٹی تے دوائیاں نہیں. انہوں نے شاہین دیو انہوں نے غوری دیو انہوں نے ابدالی دیو انہوں نے غزنوی دیو انہوں نے آکھو اے خالد ٹینک آ رہا اے گراج ٹینک آ رہا جے شام تک اسرائیلی تو پیرنٹس نہ آگے تے ساڑا نام بدل کے رکھ دیں. ہاں اے نہیں ہے بس ہے. اقبال کہندا قبضے میں یہ تلوار بھی آ جائے تو مومن یا خالد جاں باز ہے یا حیدر کر رہا. آج قوم نو جناب دائیں بائیں اور ساڑھے چٹھا صاحب نو لے گئے جیل. انہاں کیا کیا انہاں کہا میچاں اور شرم نہیں آندی. تاریخ اٹھا کے دیکھو کہنے اسلام آپ کو یہ سکھاتا ہے کہ تانوں اسلام یہ سکھاندا کہ تسی قوم دے بچے کٹ رہے ہون تے تسی بغیرتیاں اور عیاشیاں تے لگے ہو. تانوں یہ نہیں سکھاندا. اسلام تے یہ سکھاندا جدو اسلام تے اوکھا ویلا آ رہے ہوے تے خالد بن ولید دے ہاتھ وچ 8 تلواراں ٹوٹ رہی ہوندیاں اور خالد بن ولید جناب کیسے کسے نوں الٹا کر کے رکھ رہے ہوندے. اور اج تو سا قوم نوں نچن ٹپڑ دے لا دیتا. اے جی چوکے چھکے دے نچو. میں کہ جڑی قوم چوکے چھکے دے نچے پھر اس تے بیت المقدس سے اسرائیلیاں بمباری کرنی. ہاں اے چلیو دل با محبوب حجازی بستیم زی جہت بیک دگر پیوستیم. اساں دل لایا حضور نال پھر جڑا حضور دا غلام ہو گیا اسی اس نال بھی دل لا لیا. اور اگر فلسطین دے حق وچ آواز بلند کرنا اور تہاڈی غیرت جگانا اگر نعیم چٹھے دا جرم ہے تے وہ جرم ساڈا بھی ہے. اگر نعیم چٹھا مجرم ہے تے وہ سارے اسی مجرم ہیں کہتے ہیں کہ نہیں. جے فلسطین دی حمایت کرنا جرم ہے تے اسی بھی مجرم ہاں. جے ختم نبوت دی گل کرنا جرم ہے تے اسی سارنا وڈے مجرم ہاں. اور تم کہتے ہو کہ ختم نبوت کی بات نہیں ہوگی فلسطین کی بات نہیں ہوگی امت مسلمہ کی بات نہیں ہوگی جہاد کی بات نہیں ہوگی. تو سنو ہم یہ حضور کی غلامی اور حضور کی عزت کی بات ہر بار کریں گے 100 بار کریں گے سرے بازار کریں گے اور اگر انشاءاللہ وقت آیا تو سرے دار بھی کریں گے.